محمد وبارک وسلم وصل علیہ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدنی علما اللہم رب زدنی علما۔ کھول دو نا۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا، تمام تر تعریفاں اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ درود و سلام امام الحرمین ساقی کوثر شاف محشر میرے اور تساں سارے دے محبوب اور پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تے اللہ بے حد و حساب درود و سلام دیاں بارشاں دا نزول فرمائے۔ صاحبو اور عزیز ساتھیو، میری دعا ہے کہ اللہ تعالیٰ ساڈے بیماراں نو اپنی رحمت دے نال مکمل صحت یاب فرمائے۔ اور اللہ تعالیٰ سانو سارے انو بار بار اپنے گھر بیت اللہ دی حاضری بھی نصیب فرمائے۔ ذوالحج دا مہینہ گزر رہے ہیں۔ اس مہینے دی 9 تاریخ نو یعنی 9 ذوالحج نو نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی زندگی دا جو حج ادا فرمایا ہے، ایک ہی آپ نے حج کیتا ہے، یہ پہلا بھی اور آخری بھی ہے۔ 4 عمرے نبی علیہ السلام نے کیتے ہیں۔ اس موقع تے میدان عرفات دے اندر نبی علیہ السلام نے ایک بڑا معنی خیز مدلل خوبصورت خطبہ ارشاد فرمایا، جنوں خطبہ حجت الوداع کیا جاتا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے میدان عرفات دے اندر جدوں سورج ڈھل گیا، آپ اپنی سواری تے بہ گئے نے، کجاوا کس دیتا گیا ہے اور حضور علیہ السلام نے
حضرت عبداللہ بن جریر رضی اللہ تعالی عنہ آندے نے مینوں حکم دیتا ہے کہ میں 1.5 لاکھ صحابہ دی جماعت جو آپ دے نال حج واسطے گئی ہے، میں سارے نو خاموش کروایا، چپ کروایا۔ نبی علیہ الصلوۃ والسلام اس واسطے خاموش کروا رہے ہیں کہ میرا پیغام سارے تک پہنچ جائے۔ پھر آپ فرماندے نے صحابیوں، میں نہیں جانتا، شاید میری زندگی دا اے آخری حج ہوئے، آخری خطبہ ہوئے، اس تو بعد آپاں میدان عرفات اندر کٹھے نہ ہو سکیے۔ حضور علیہ الصلوۃ والسلام اپنے ساتھیاں دے نال ایک گفتگو فرما رہے ہیں۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے چاچے دا بیٹا بیان کر دینے کہ حضور دا ایک خطبہ حجت الوداع امت نو ایک وصیت ہی سی، اور نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے خطبے دا آغاز کیتا ہے، اور معجزہ ویکھو، لاؤڈ سپیکر دا دور نہیں، 1 سوا لاکھ تو زیادہ تعداد میدان عرفات اندر لوگاں دی موجود ہے۔ حضور اپنی سواری تے سوار نے، نبی علیہ السلام دے صحابی حضرت عبد الرحمن بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ اللہ دے پاک پیغمبر خطبہ ارشاد فرما رہے سی، اسی جتھے جتھے بیٹھے ساں ساڈے کناں چ مصطفیٰ دی آواز پہ رہی سی۔ اور حضرت عبد الرحمن بن معاذ نے کیا ہی خوبصورت الفاظ بیان فرمائے، آندے نے فَفَتَحَ اللَّهُ أَسْمَعْنَا حَتَّى إِن كُنَّا لَنَسْمَعُ مَا يَقُولُ وَنَحْنُ فِي مَنَازِلِنَا۔ نبی پاک دا صحابی بیان کردا ہے، اسی جتھے جتھے بھی ٹھہرے ساں میدان عرفات دے اندر اللہ دے پاک پیغمبر خطبہ ارشاد فرما رہے ہیں، ساڈے کناں دی سماعت رب نے کھول دیتی، اسی ہر جگہ تے بیٹھے نبی پاک دی آواز سن رہے ساں، نبی پاک دا پیغام رب نے سارے تک پہنچوانا سی۔ اللہ دے پاک پیغمبر اسلام نے اپنے خطبے دا آغاز فرما دیتا ہے، اللہ دے پاک پیغمبر خطبے دا آغاز کر دینے تے نبی علیہ السلام نے نا اے الفاظ ارشاد فرمائے، آپ فرماندے نے ان دماءکم و اموالکم حرام علیکم کا حرمت یومکم ھذا فی شہرکم ھذا فی بلدکم ھذا۔ میرے آقا فرماتے نے بے شک تواڈے خون تے تواڈے مال تواڈے تے حرام نے۔ صحابہ اے مہینہ حج دا حرمت والا مہینہ ہے، اے شہر مکہ حرمت والا مکہ شہر، اور پھر اے جڑا دن 9 ذوالحج دا عرفہ دا دن اے بھی حرمت والا دن ہے۔ جس طرح جناب حج دے مہینے دی حرمت نو پمال کرنا گناہ ہے، بیت اللہ دی کعبۃ اللہ دی حرمت نو پمال کرنا گناہ ہے، 9 ذوالحج دی حرمت نو پمال کرنا گناہ ہے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے اسی طرح مسلمان دا خون بہانا، مسلمان نو قتل کرنا، مسلمان دے مال تے ڈاکا مارنا، نجائز طریقے دے نال قبضہ کرنا، اے بھی تواڈے تے حرام ہے، حرام ہے۔ کائنات دے امام نے خطبہ ارشاد فرمائے ہیں، اور اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ مسلمان نو قتل کردا ہے، مسلمان دا ناحق خون بہا دیندا ہے، اللہ دے پاک پیغمبر اسلام دے اللہ ذوالجلال نے قرآن نازل کر دیتا ہے، اور قرآن دے اندر نا اللہ تعالیٰ نے 5 وعیداں اس بندے واسطے بیان کیتیاں نے جیڑا مسلمان دا خون بہاندا ہے، جیڑا مسلمان نو قتل کردا ہے، مسلمان نو جناب ختم کر دیندا ہے، او دے واسطے 5 وعیداں قرآن نے بیان کیتیاں نے۔ قتل دا گناہ کڈا وڈا ہے، آ ویکھو
5 وعیداں قرآن بیان کر رہے ہیں، پارا 5 تے سورت نساء۔ نبی پاک نے آخری خطبے دے اندر اے تے سانو درس دیتا سی، مسلمان نو قتل نہ کرے آجے، مسلمان دی جان دا تحفظ کرے آجے، اے دے مال دا تحفظ کرے آجے، اور قرآن کی اعلان کر رہے ہیں۔ اللہ فرماتے نے وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا فَجَزَاؤُهُ جَهَنَّمُ خَالِدًا فِيهَا وَغَضِبَ اللَّهُ عَلَيْهِ وَلَعَنَهُ وَأَعَدَّ لَهُ عَذَابًا عَظِيمًا۔ اے 5 سزاواں، اے 5 وعیداں جیڑا مسلمان نو قتل کردا ہے، قرآن بیان کر رہا ہے۔ اللہ فرماندے نے جیڑا مسلمان نو جان بوجھ کے قتل کردا ہے، فجزاؤہ جہنم، پہلا گناہ، پہلی وعید فرمایا ایدا ٹھکانہ، ایدی سزا دوزخ ہے، جہنم ہے۔ اگے اللہ ذوالجلال فرماندے نے خالدن فیہا، اے دوزخ چ سدا رہے گا، اے دوزخ چ قتل کرنے والا مسلمان نو ہمیشہ سڑدا تے بالدا رہے گا۔ نمبر 3 وغضب اللہ علیہ، اللہ دا اے دے تے غضب ہوئے گا، اللہ اے دے تے ناراض ہون گے، اللہ اے دے تے راضی نہ ہون گے۔ اے 3 وعیداں ہو گئیاں۔ چوتھی وعید اللہ ذوالجلال نے بیان فرمائی وَلَعَنَهُ وَأَعَدَّ لَهُ، فرمایا ایسے بدبخت تے اللہ لعنتاں برساندا ہے جیڑا مسلمان نو قتل کردا ہے۔ نمبر 5 فرمایا عذابن عظیما، اساں او دے واسطے عذاب عظیم، بڑا بڑا عذاب تیار کر دیتا ہے جیڑا مسلمان نو قتل کردا ہے، جیڑا مسلمان دا خون بہاندا ہے۔ اللہ ذوالجلال نے او دے واسطے 5 وعیداں قرآن دے اندر بیان کر دتیاں نے۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو سعید خدری اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دی اس حدیث نو بیان کر دینے۔ ترمذی دے اندر 1398 نمبر روایت ہے، نبی علیہ السلام فرماندے نے لو ان اہل السماء والارض اشرکوا فی دم مومن لأکبہم اللہ فی النار۔ میرے آقا فرماندے نے سارے آسمان والے، سارے زمین والے اگر ایک مومن نو قتل کرنے واسطے کٹھے ہو جان، ایک مومن دے قتل تے اتفاق کر لین، لَأَكَبَّهُمُ اللَّهُ فِي النَّارِ، اللہ سارے انو دوزخ چ سٹ دے گا، اللہ سارے انو جہنم چ داخل کر دے گا۔ اگر ساری دنیا دے لوگ، زمین والے، آسمان والے ایک مومن دے قتل تے ملوث ہو جان، کٹھے ہو جان، اللہ سارے انو دوزخ چ سٹ دے، اللہ نو اینا دی کوئی پرواہ نہیں۔ اینی ویلیو ہے مومن دے خون دی، اینی ویلیو ہے مسلمان دے خون دے قطرے دی۔ ایتھے ہی بس نہیں، اللہ دے پاک پیغمبر اسلام نے فرمایا، یہ روایت بخاری مسلم دی ہے، میرے پیغمبر دے آخری خطبہ دے انہاں جناب الفاظ تے اگر بندہ غور کرے، اللہ ذوالجلال دی قسم ہے، میرے مصطفیٰ نے مسلمان نو تحفظ دیتا ہے، نبی پاک نے مسلمان نو مسلمان دا بھائی بنایا ہے، نبی پاک پیار دے، محبت دے، مودت دے، رشتے دے اندر ساڈا جناب تعلق وابستہ کر کے گئے نے۔ نبی علیہ السلام فرماندے نے اول ما یقضى بین الناس یوم القیامت فی الدماء، میرے آقا علیہ السلام فرماندے نے قیامت دے دن سب تو پہلے حساب کتاب ہوئے گا، تے جن نے قتل کیتا ہے نا، قتل کیتا ہے، سب تو پہلے اللہ اپنی عدالت اس بدبخت تے لائن نو بلا لین گے، اپنی عدالت دے اندر کھڑیاں کر کے سب تو پہلے اینو ذلیل و رسوا کیتا جائے گا، ایدے تو اللہ حساب کتاب دا آغاز کر دیں گے۔ ایک اور روایت سنو، نبی علیہ السلام نے فرمایا من لقی اللہ لا یشرک بہ شیئا لم یتندى بدم حرام دخل الجنہ۔ میرے آقا فرماندے نے جیڑا مسلمان اس حال دے اندر دنیا تو چلا گیا کہ انہیں اللہ دی ذات نال شرک نہیں کیتا، نمبر 2 انہیں کسے مسلمان دی جان نہیں لئی، انہیں کسے نو قتل نہیں کیتا، انہیں کسے دا خون نہیں بہایا، کائنات دے امام فرماندے نے
اللہ اس بندے نو قیامت نو جنت چ داخل فرما دین گے. قتل تو پاک زندگی لے کے گیا ہے. اپنی زندگی انہیں کسی مسلمان دی جان نو ضائع نہیں کیتا. مسلمان تے انہیں پسٹل نہیں اٹھایا, انہیں چھری چاقو نہیں اٹھایا, ڈانگ سوٹا اٹھا کے انہوں قتل نہیں کیتا. فرمایا دوما ایبا گناہاں تو پاک زندگی لے کے اللہ دی عدالت چلا گیا ہے. اللہ نے سارے گناہ معاف کر کے اپنی جنت دا پرونا بنا دیتا ہے. اور اسے واسطے سلسلہ احادیث صحیحہ دی روایت کائنات دے امام علیہ السلام نے بیت اللہ نو مخاطب ہو کے فرمایا سی, اے بیت اللہ تیری عزت بڑی ہے, تیرا مقام بڑا ہے, تیرا شان بڑا ہے, تیرا احترام بڑا ہے. تینوں میرے بابا ابراہیم دے اسماعیل علیہ السلام نے اپنے ہتھاں نال تعمیر کیتا ہے. بیت اللہ تو اللہ دا گھر ہے, کوئی شک نہیں اے دے اندر, لیکن تیرے نالوں بھی مومن دی شان کئی درجے زیادہ ہے. ایک مسلمان دی عزت شان بیت اللہ نو بھی کئی درجے زیادہ. ہن ساڈے چوں جو کوئی بندہ بیت اللہ چلا جائے تے میں نہ گریا تو گریا بھی ہوے, کیا اسی سوچاں گے بھی اسی اللہ دا گھر ٹھا دیے؟ نہیں نا. تے نبی پاک نے فرمایا بیت اللہ نالوں بھی مومن بندے دی شان کئی درجے زیادہ ہے. منہ چوک کے مسلمان دے خیر ٹھا دینا, منہ چوک کے مسلمان نو قتل کر دے, خالہ جی دا ماڑا ایویں بخشیاں ہو جان گیاں, ایویں توبہ قبول ہو جائے گی. میرے عزیزو آؤ نبی پاک دا ایک اور فرمان سنو. میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے چاچا جی, یہ روایت ابن ماجہ دے اندر 2621 نمبر روایت ہے. نبی پاک دے چاچے دا پتر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ, انہاں دے کولوں سوال کرن والے نے سوال کیتا ہے, اگر کوئی بندہ مسلمان نو قتل کر دیندا ہے, قتل کرن تو بعد اللہ کولوں توبہ کر لیندا ہے, اللہ کولوں معافی مانگ لیندا ہے, اپنے گناہ دا اقرار کر لیندا ہے, چنگے عمل کرنے شروع کر دیندا ہے, اور اپنے گناہ دی اللہ کولوں معافی مانگ لین تو بعد عمل چنگے کردا ہے, تے کیا اللہ اینو معاف کر نہیں دین گے, اللہ ایدا گناہ بخش نہیں دین گے جڑا اینے مسلمان نو قتل کر دیتا ہے؟ حضرت سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ آندے نے اچھا مسلمان نو قتل کر کے تے توبہ کر کے کہو گے گناہ معاف ہو جائے گا. آپ قرآن دی آیت پڑھ دینے, ابن ماجہ 2621 نمبر روایت بھی بالکل سند صحیح ہے. حضرت عبداللہ بن عباس نے قرآن دی آیت پڑھی ہے, وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا فَجَزَاؤُهُ جَهَنَّمُ خَالِدًا فِيهَا وَغَضِبَ اللَّهُ عَلَيْهِ وَلَعَنَهُ وَأَعَدَّ لَهُ عَذَابًا عَظِيمًا. اللہ نے مسلمان نو قتل کرنے والے دیاں 5 سزاواں دا تذکرہ اس قرآن دی آیت دے اندر کیتا ہے. نبی پاک دے چاچے دا بیٹا بیان کردا ہے, یہ قرآن دی آیت نازل ہون تو بعد اللہ نے منسوخ نہیں کیتی, ایدا حکم اسی طرح ہی ہے. کوئی معافی نہیں جڑا مسلمان نو قتل کردا ہے, جڑا مسلمان دی جان لے لیندا ہے. نبی پاک نے اپنے حج دے خطبے دے اندر بنیادی طور تے سب کو پہلے یہی گل بیان فرمائی. میرے آقا فرماندے نے ان دماءکم و اموالکم حرام حرام علیکم کحرمت یومکم ھذا فی شہرکم ھذا فی بلدکم ھذا. نبی پاک مومن دے خون دی اے قدر و قیمت نو بیان فرما رہے ہیں. اور آؤ میں تانوں ایک اور حدیث سناواں. کائنات دے امام علیہ الصلوۃ والسلام نے فرمایا, میرے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا, یجیء القاتل والمقتول یوم القیامت متعلق براس صاحبہ یقول رب صل ھذا لما قتلنی. قاتل نے مقتول نے قاتل نو سر تو پھڑیا ہوئے گا, اینو والا تو جکڑیا ہوئے گا, بدبخت نو اللہ دی عدالت کھچ کے لے آندا ہوئے گا, تے آ کے اللہ دے کولوں سوال کرے گا, عرشاں والیا اس بدبخت نو پوچھو اینے کس جرم دی پداش دے اندر مینوں قتل کیتا سی, اینے کیوں میرا خون ضائع کر دیتا سی. اس واسطے عزیزو مسلمان دے خون دی کائنات دے امام نے بڑی فضیلت بیان فرمائی ہے. اور خطبہ حجت الوداع دا پہلا پوائنٹ جڑا نبی پاک نے بیان فرمایا, فرمایا جس طرح بیت اللہ دی حرمت جائز ہے اور اسی طرح اس مہینے دی ذوالحج دا مہینہ حرمت والا ہے اور 9 ذوالحج دا دن حرمت والا ہے, اسی طرح مسلمان دی جان
جان دا تحفظ کرنا بھی تواڈے تے ضروری ہے. خون بہانا حرام ہے, مسلمان دا مال ہڑپ کرنا حرام ہے. دوسرا نبی علیہ الصلوۃ والسلام نے جو بیان فرمایا, میرے تے تواڈے پاک پیغمبر اسلام نے مسلمان دے مال دی حرمت دا تذکرہ بیان فرمایا, اور اللہ دے پاک پیغمبر اسلام فرماندے نے مسلمان دا مال غلط طریقے دے نال چوری ڈاکے دے ذریعے اور اسی طرح دے اور غلط طریقے دے نال ہڑپ کرنا, او دے تے قابض ہو جانا, اے بالکل اسلام اے دی سانو اجازت نہیں دیندا. اور قرآن نے اس بات دا اعلان کیتا ہے. اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الذین آمنوا, یا ایھا الذین آمنوا لا تاکلوا اموالکم بینکم بالباطل الا ان تکون تجارۃ عن تراض منکم لا تقتلوا انفسکم ان اللہ کان بکم رحیما. فرمایا مسلمان دا مال باطل طریقے دے نال, غلط طریقے دے نال چوری کر کے, ڈاکہ زنی کر کے, غلط طریقے دے نال فراڈ کر کے مسلمان دا مال نہ کھایا جے. اب قرآن دا ایک اور مقام سن لو. اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہے ہیں, فرمایا وَلَا تَأْكُلُوا أَمْوَالَكُمْ بَيْنَكُمْ بِالْبَاطِلِ وَتُدْلُوا بِهَا إِلَى الْحُكَّامِ لِتَأْكُلُوا فَرِيقًا مِّنْ أَمْوَالِ النَّاسِ بِالْإِثْمِ وَأَنْتُمْ لَا تَعْلَمُونَ. فرمایا اے ایمان والیو, ایک دوسرے دا مال غلط طریقے دے نال نہ کھایا جے, ڈاکہ نہ ماریا جے, کسے دا حصہ نہ کھایا جے, وراثت نہ ماریا جے, دکان تے مکان تے پلاٹ تے قبضہ نہ کریا جے. جس طرح مسلمان دا خون حرام ہے, اے دا مال نجائز طریقے نال کھانا بھی میں اللہ دا نبی تواڈے تے حرام کر رہے ہیں, اللہ دا قرآن حرام کر رہے ہیں. فرمایا جو بھی غلط طریقہ ہے جدے نال کسے دا مال تسی اپنے قبضے چ لے سکتے ہو, اسلام نے حرام کر دیتا ہے. اور اگے اور گل اللہ نے ونڈ کر دیتی ہے. اللہ فرماندے نے وَتُدْلُوا بِهَا إِلَى الْحُكَّامِ لِتَأْكُلُوا فَرِيقًا مِّنْ أَمْوَالِ النَّاسِ. فرمایا رشوتاں دے کے پٹواریاں نو, رشوتاں دے کے ایس ایچ او نو, ڈی ایس پی نو, ججاں دے کول جا کے رشوتاں دے کے پیسے دے کے غریباں دا مال نہ ہتھیا لیا جے, غریباں دے مال تے قبضہ نہ کریا جے, یتیماں دا مال نہ کھایا جے, ماڑیاں دا مال نہ کھایا جے. اور پٹواریاں کول جا کے, ججاں دے کول جا کے, عدالتاں جا کے انہاں نو رشوتاں دے کے, انہاں نو پیسہ لا کے کسے غریب دا مال اپنے قبضے چ نہ کریا جے. اسلام نے دی اجازت نہیں دیندا, قرآن اجازت نہیں دیندا, رب رحمان اجازت نہیں دیندا, آمینہ دا لال اجازت نہیں دیندا. اللہ نے جو بھی غلط طریقے سی ساریاں دا سدے بات کر دیتا ہے. فرمایا غلط طریقے دے نال مسلمان دا مال کھانا میں تواڈے تے حرام کر دیتا ہے. حرمت رب نے بیان کر دیتی ہے. میدان عرفات کے اندر نبی پاک نے خطبہ ارشاد فرما کے اب دوسرا پوائنٹ بیان کر دیتا ہے, مسلمان دا مال نجائز طریقے دے نال نہیں کھانا. اور آؤ تیسرا پوائنٹ, نبی علیہ الصلوۃ والسلام نے میدان عرفات دے اندر 9 ذوالحج نو جڑا خطبہ دیتا ہے, کائنات دے امام نے عورتاں دے حقوق دا بھی تحفظ کیتا ہے. نبی پاک نے عورتاں دا بھی دفاع فرمایا. اور آ ویکھو اللہ دے پاک پیغمبر اسلام ارشاد فرما رہے ہیں, آپ فرماندے نے فاتقوا اللہ فی النساء فانکم اخذتموہن بامان اللہ. اے لوگو اللہ دے کولوں ڈردے رہیا جے عورتاں دے معاملے دے اندر, تسی اللہ دی امان دے نال لے کے آئے ہو, اللہ دی ایمان دے نال انہاں دے نال نکاح کیتا ہے, اللہ دی امان دے نال اپنے بستر تے لے کے آئے ہو. عورتاں دے معاملے دے اندر اللہ تو ڈرتے رہیا جے. پھر کائنات دے امام علیہ السلام فرماندے نے, حضرت معاویہ القشیری رضی اللہ تعالی عنہ بیان کردے نے, اللہ دے پاک پیغمبر اسلام نو میں پوچھیا حضور بیوی دا خامد دے حق کی ہے؟ اللہ دے پاک پیغمبر صلوات و سلام فرماندے نے بیوی اپنے خامد نو خوش کر دے وے, خامد اپنی بیوی نو خوش رکھے, اپنے گھر دے اندر اتفاق دے نال زندگی گزارنے. اور نبی علیہ السلام نے کیا طریقے الفاظ بیان فرمائے, آپ فرماندے نے انتو تیمہا ازا تائمتا و تقصوہا ازا تزیتا ولا تضرب الوجہ ولا تقصوہا
تکبر ولا تہجر الا فی البیت. میرے آقا فرماندے نے جو آپ کھاندے ہو عورتاں نوں بھی کھواو، جے آپ چنگا پاندے ہو تے عورتاں نوں بھی چنگا پواو. اور پھر میرے آقا فرماندے نے اگر اللہ نہ کرے کو کپتی بی بی متھے لگ گئی ہے، اے جناب گلاں باتاں چ سمجھدی نہیں پئی، اینوں کو پٹوکی لان دی لوڑ پی گئی ہے، اینوں کو جناب کو سن مکی کرن دی ضرورت پی گئی ہے، کو ڈراوا دین دی ضرورت پی گئی ہے. اللہ دے پاک پیغمبر فرماندے نے انہاں دے منہ تے نہ ماریا جے، انہاں نوں جانوراں طرح نہ ماریا جے، انہاں دی ہڈی پسلی نہ توڑیا جے. تذیر واسطے ڈران دھمکان واسطے اگر ضرورت پی بھی جائے تے ہلکا پھلکا ماریا جے، انہاں نوں جانوراں طرح نہ ماریا جے. پھر کائنات دے امام علیہ الصلوۃ والسلام فرماندے نے، آپ فرماندے نے ولا تکبر، انہاں نوں گالی گلوچ نہ کریا جے، انہاں نوں پچھلیاں دے تانے مینے نہ دیا جے. نکاح میرے نال میری بیوی دا ہویا ہے، بیوی دی ماں دا سس دا نہیں ہویا. تے جدوں گھر چ ان بن باندھی ہے بیوی نوں سس دے تانے مینے، پھپھیاں ماسیاں دے تانے مینے، تیری ماں بھی انج دی، تیری پھپھی بھی انج دی، تیری فلانی بھی انج دی، تیری فلانی بھی انج دی. ساڈے گھراں چ اے ہی تے ہوندے ہے نا. نبی پاک نے انج کرن تو منع کر دیتا ہے. پھر اللہ دے پاک پیغمبر فرماندے نے ولا تہجر الا فی البیت، اگر انہاں نوں علیحدہ کرن دی ضرورت بن جائے، 2-4 دن انہاں دے نال غصہ موڑ بنان دی لوڑ بن جائے، آقا فرماندے نے گھر دے اندر ہی رکھیا جے، انہاں نوں اپنے گھر دے اندر ہی رہن دیا جے، انہاں نوں اپنے گھروں نہ کڈیا جے. اسلام عورت دے تحفظ نوں بیان کردا ہے. اسلام کہندا ہے عورتاں تے جبر نہیں کرنا. انہاں نوں جناب او حقوق جڑے اسلام نے دے دیتے نے، معاشرے دے اندر کسے ہور مذہب نے نہیں دیتے. تے ہن کئی آنٹیاں کہندیاں نے اسی نہیں آزادی لینی ہے. اے اصل دے اندر پتہ کیڑی آزادی لبدیاں نے؟ تاکہ معاشرے چ بے حیائی تے بدکاری تے زنا عام ہو جائے. اسلام نو وڈا عورت دا دفاع والا دین کیڑا ہے؟ آخری خطبے چ عورتاں دا تے دفاع بیان ہون ڈیا ہے. نبی علیہ السلام عورتاں دے تے حقوق بیان کرن ڈے نے. انہاں آنٹیاں نو اے نہیں پتا کہ ایک مسلمان آدمی اپنی بیٹی واسطے، بیوی واسطے، بہو واسطے، انہاں رشتیاں واسطے سارا دن کھپا دیندا ہے. عورت نو گھر عزت تے احترام نہ رکھدا ہے. اسلام نے جن نے عورت دے حقوق بیان کیتے نے دنیا دے اندر کسے مذہب چ کوئی نہیں. اسلام نے عورت نو حقوق دیتے. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے میدان عرفات دے خطبے دے اندر خطبہ حجت الوداع دے موقع تے عورتاں دے حقوق نو بیان فرمایا. اور نمبر 4 میرے آقا فرماندے نے جہلیت دا خون ختم. زمانہ جہلیت دے سارے خون اج میں اللہ دا نبی اپنے پیر تھلے لے لیا وا. میں اللہ دا نبی زمانہ جہلیت دے خون معاف کرنا وا. سب تو پہلے میں اپنے چاچا عباس بن عبد المطلب دا خون معاف کرنا وا. اے قتل و غارت چل جاندی، پھر خاندانی طور تے برادری بیس تے لڑائیاں چلدیاں رہندیاں، قتل ہوندے رہندے، نقصانات ہوندے رہندے. میرے آقا فرماندے نے اج تو پہلے جو ہو گیا سو ہو گیا. میں اللہ دا نبی جہلیت دے خون دا خاتمہ فرمانا وا. اور اپنے قبیلے چوں جو کہ ربیعہ بن حارث دے بیٹے دا خون سی اللہ دے پاک پیغمبر اسلام نے معاف کر دیتا ہے. میرے پاک پیغمبر اسلام نے ہر لحاظ دے نال سانو تحفظ دیتا ہے. ایتھے ہی بس نہیں، میرے تے تواڈے پاک پیغمبر اسلام نے سود دا خاتمہ فرما دیتا. اور اپنے خاندان چوں عباس بن عبد المطلب دا سود میرے پیغمبر نے ختم کیتا ہے. وہ سود کیڑا سی؟ کوئی مالدار غریب نو قرضہ دیندا نا تے نال اے گل کہندا تو واپس کرنا ہے تے مینوں اصل رقم دے نال اینی رقم دینی ہے. اگر غریب وقت مقررہ تے رقم واپس نہ کر سکدا تے اے اودی جڑی قرضہ واپس کرن دی لیمٹ
मुद्दत है ना ओनू वधा देंदे ते नाल सूद भी वधा देंदे। अल्लाह दे पाक पैगंबर इस्लाम ने ये दरवाजा भी बंद कर दिता है। आ मेरे तेरे मुल्क के अंदर बैंकों च भी तो यही हो रहा है ना, जिहड़ा गरीब अपना कर्जा लै लैंदा है बैंक दे विचों, वो कर्जा थोड़ा हुंदा है, सूद बहुता चढ़ जाता है। आ साडे मुल्क च भी साडे हुक्मरान IMF के कोलों कर्जे लैंदे ने, वो कर्जा थोड़ा हुंदा है, वापस टाइम ते नहीं करते ते कर्जा बहुता हुंदा जांदा है। ये सारा सूदी निजाम है। इत्थे अल्लाह दी खैर किवें आवे, अल्लाह दी बरकत किवें आवे? कायनात के इमाम ने अपने आखिरी खुतबा हिज्जतुल विदा दे अंदर सूद दा दरवाजा भी बंद कर दिता है और कुरान ने इस बात का ऐलान किया है। अल्लाह जुल जलाल दा कुरान ऐलान फरमा रहे हैं। अल्लाह फरमाते ने ऐ मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ऐलान फरमा दे, या अय्युहल्लज़ीना आमनु तकुल्लाह वज़रू मा बकिया मिनर रिबा इन कुंतुम मुमिनीन। ऐ ईमान वालियो अल्लाह तो डर जाओ ते सूद तो बाज आ जाओ अगर तुसी मोमिन हो। फिर आगे अल्लाह ने फरमाया फ़इल्लम तफ़अलू फ़ाज़नु बिहरबिम मिनल्लाहि व रसूलिही व इन तुबतुम फलकुम रऊसु अमवालिकुम ला तज़लिमून व ला तुज़लमून। अगर तुसी सूद दे कारोबार तो बाज नहीं होंदे फिर सुन लवो अल्लाह ते अल्लाह दे रसूल दे नाल अलाने जंग कर रहे हो, अल्लाह दे रसूल नाल फिर जंग करने वास्ते तैयार हो जाओ। मेरे ते तुहाडे पाक पैगंबर इस्लाम फरमांदे ने सूद दे 73 गुनाह, सब तो छोटा गुनाह ए वे जिवें सक्का पुत्र अपनी सक्की मां नाल मुंह काला करदा है। अल्लाह दे पाक पैगंबर ने मैदान अरफात दे अंदर हिज्जतुल विदा दे खुतबे दे अंदर सूद दा खात्मा कीता है। फिर मेरे आका फरमांदे ने अमूरे जहलीयत दा खात्मा हो गया। जहलीयत दे तमाम तर जेड़े अमूर ने गलत काम ने मैं अल्लाह दा नबी अपने पैरों थले लैके रौंद रहा और मेरे आका फरमांदे ने मेरी उम्मत दे अंदर 4 ज़माना जहलीयत दे काम चलदे होणगे। मेरी उम्मत दे लोग उन्हां नूं छड्डण वास्ते तैयार नहीं होणगे। वो 4 काम केड़े? मेरे आका फरमांदे ने पहले नंबर ते हसब नसब दी बुनियाद ते फखर करना, हसब नसब दी बुनियाद ते चिड़ना। ऐ हुंदा नहीं पिया ऐ जनाब मैं राणा हुन्ना, मैं राई हुन्ना, मैं जट हुन्ना, मैं बट हुन्ना, मेरा फलां खानदान है, मेरा फलां खानदान है, मैं कोई ललियां दा बाल हाँ, मैं कोई कमियां दा बाल हाँ। नबी पाक ने फरमाया हसब नसब ते फखर करना ये मेरी उम्मत च रहेगा, छड्डण वास्ते तैयार नहीं होणगे। नबी अलैहि सलाम दूसरे नंबर ते फरमांदे ने आप फरमांदे ने किसे दे हसब नसब ते तान करना है, किसे दे जनाब किसे दी बुरी खसलत वेख के ओदियां कई पीढ़ियां पुन देना, तेरा प्यो भी इंजदा होएगा, तेरी मां भी इंजदी होएगी, तू पता नहीं केड़ी नस्ल दा है, तू पता नहीं केड़ी जिन्स दा है। ऐ मेरे माशरे दे अंदर गल्लां आम ने। नबी अलैहिस्सलाम ने तीसरे नंबर ते फरमाया आप फरमांदे ने सितारियां दे जरिए बारिश तलब की जाएगी और वाकयातन हो रहे हैं। अखबारात उठा लो, अखबारात के अंदर ये चीज़ां आप बुर्ज फलाना बुर्ज फलाने च मिल गया तो बारिश आ जाएगी, फलाना बुर्ज फलाने च चला गया तो नेरी आ जाएगी। अज भी ये काम जारी सारी है। नंबर 4 मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने मैयत मातम करना, मैयत नौहा करना, ये भी काम मेरी उम्मत दे विचों बहुत सारे लोग करनगे। इंज ही हुंदा है जेड़े जहलां दे घर ने, जहलां दे टब्बर ने, भाई जेड़ा चला गया रब दी रदा अल्लाह ने लै लिया, अल्लाह दी अमानत सी, अल्लाह दे मामलियां च कौन दखल अंदाजी कर सकदा है? अखां दा रोना ते इस्लाम मना नहीं करदा, पर 4 पाई दे कोल बैठ के वैन पाना, 4 पाई दे कोल बैठ के अपना गिरेबान चाह करना, तू ना मरदा मैं मर जांदा, तू ना मरदा ते इंज हो जांदा, ज़माना जहलीयत दियां चीखो पुकार दियां आवाज़ां निकालना। अल्लाह दे पाक पैगंबर इस्लाम फरमांदे ने ये सारे अमूर मैं अल्लाह दा नबी अपनी जुत्ती थले लैके दबा रहा वां, मैं इन्हां दा खात्मा कर रहा वां। फिर अल्लाह दे पाक पैगंबर ने खुतबा हिज्जतुल विदा दे मौके ते इरशाद फरमाया, इब्ने माजा 2811 नंबर रवायत आका फरमांदे ने कुल मा यलहू बिहिल मरउल मुस्लिम बातिलुन, हर वो खेल जेड़ा मुसलमान नू बेकार कर देवे और खैर तो महरूम कर देवे ओ खेल हराम है। जेड़ा खेल मुसलमान नू बेकार कर देवे, भलाई तो नेकी तो दूर कर देवे, ओ खेल इस्लाम च जायज ओ हराम है। खेल दे ध्याने लगे हो, नमाज दी फिक्र ही कोई नहीं,
کھیل دے دھیانے لگے ہو، خیر تو بھلائی تو نیکی تو محروم ہوندے پئے ہو، او کھیل اسلام دے اندر حرام ہے۔ اللہ دے پاک پیغمبر اسلام پھر فرماندے نے امانتاں امانت والے تک پہنچا دیو، جدے کول جدی بھی امانت ہے وے، اللہ دے پاک پیغمبر اسلام فرماندے نے میں اللہ دا نبی تانوں امانت دی پاسداری دا درس دے رہا ہاں۔ پھر نبی علیہ السلام فرماندے نے وراثت دے اندر جتنا بھی حصہ جدا بندا ہے میں اللہ دے نبی نے دس دیتا ہے، قرآن نے انہاں حصیاں دی ونڈ کر دیتی ہے، جدا حصہ جنہ بھی بن جائے دیندے رہیا جے ماریا جے۔ ہن بڑے بڑے حج تے گئے نے، بھین دا حصہ مار کے، بھراواں دا مار کے، یتیماں دا مار کے، 2 نمبری دا مال کٹھا کر کے بڑے حج تے گئے ہون گے۔ تے نبی پاک دے حج دا آخری پیغام ہی سی بھی کسے دا حصہ مارنا، کسے دا حق مارنا۔ اے بڑا جامع خطبہ نبی پاک نے جڑا 9 ذوالحج نوں ارشاد فرمایا، اللہ دے پاک پیغمبر فرماندے نے جیدا جو بھی حصہ بندا ہے اودا او حصہ دیندے رہیا جے۔ پھر اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا، میرے آقا فرماندے نے ترکت فیکم امرین لم تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت نبیہ۔ میرے آقا فرماندے نے اے میرے یارو، اے میرے ساتھیوں، اے میرے پروانیوں، اے میرے جانسارو، میں اللہ دا نبی شاید اس تو بعد تواڈے نال حج نہ کر سکاں، شاید میری زندگی دا اے آخری حج ہووے، تے اج میریاں گلاں وصیت سمجھ کے نوٹ کر لو۔ میرے آقا فرماندے نے ترکت فیکم امرین، امرین 2 چیزاں دا ذکر ہے، صرف قرآن دی گل نہیں نبی پاک نے کیتی۔ میرے آقا فرماندے نے میں تواڈے اندر 2 چیزاں چھڈ کے جا رہا ہاں، ایک اللہ دا قرآن چھڈ کے جا رہا ہاں، ایک اپنی سنت، ایک اپنی حدیث چھڈ کے جا رہا ہاں۔ لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولہ، جدوں تک قرآن و سنت نو، کتاب و سنت نو، قرآن تے حدیث نو پکڑ کے رکھو گے، اپنے مسئلے قرآن چو حل کرواؤ گے، نبی پاک دے فرمان چو حل کرواؤ گے، سجے کھبے نہیں جاؤ گے، تسی گمراہ نہیں ہو سکتے، تو ہی راہ راست تے رہو گے۔ میرے پیغمبر فرماندے نے گمراہی تو بچن واسطے 2 ہی چیزاں تواڈے کول نے، لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولہ۔ ادوں بھی گمراہی تو بچن واسطے 2 ہی چیزاں سن، اج بھی گمراہی تو بچن واسطے 2 ہی چیزاں نے۔ آؤ قرآن نال جڑ جاؤ، نبی پاک دی سنت نال جڑ جاؤ۔ اس پر فتن دور دی اندر ساڈیاں تے جیڑیاں زندگیاں لنگ گئیاں، اپنی اولاد دی فکر کرو، اے اولاد جدوں تک قرآن ترجمے نال نہیں پڑھے گی، نبی پاک دی سنت دا حدیث دا ساڈیاں اولاداں نوں تعارف نہیں ہوئے گا۔ آن والے وقت اننے فتنے پیدا ہونے والے نے، اج ہی فتنے مان نہیں، اے اولاداں فتنیاں تو تاں ہی بچ سکدیاں نے اگر اسی مضبوطی نال رب دا قرآن تے پیغمبر دی سنت نوں پکڑ لواں گے۔ اللہ سانو انہاں دوواں نال وابستگی نصیب فرما دے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اے میرے ساتھیو جڑے ایتھے موجود ہو تے جڑے نہیں آئے، کسے وجہ تو نہیں جڑے آ سکے، میرا اج دا پیغام حاضر جڑے نے غیب تک پہنچا دیو، جڑے ایتھے نہیں آئے یا قیامت تک آن گے، ایک گلاں اپنے کول ہی نہ رکھے آجے۔ اج دا اے خطبہ 9 ذوالحج میدان عرفات جو نبی پاک نے ارشاد فرمایا ہے، آپ فرماندے نے حاضر غیب تک پہنچا دے آجے، اگے بھی ایدی تبلیغ کر دے آجے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اور اللہ نے قرآن نازل کر دیتا ہے۔ ہاں اس تو پہلے اللہ دے پاک پیغمبر اسلام فرماندے نے، میرے آقا فرماندے نے صحابیوں ہر نبی نو اللہ نے ایک دعا دیتی سی، نال رب نے وعدہ کیتا سی میرا نبی جو بھی دنیا تے منگنا چاہے میں رب دعا قبول کر لواں گا، عطا کر دیاں گا۔ ہر نبی نے منگ لیا جو رب کولوں منگنا سی۔ آخری خطبے دی گل ہو رہی ہو، آخری خطبے دی ویریا میرے آقا فرماندے نے میں اللہ کو اجازت لے کے اپنی دعا قیامت واسطے مؤخر کر لئی، اللہ میں اپنی امت دی سفارش کراں گا، تیری عدالت دے اندر شفاعت کراں گا۔ وا محبوبہ ساڈے جیسے گناہگاراں نال تانوں کتنا پیار سی، ساڈے جیسے گناہگاراں دے نال تانوں کنیاں محبتاں سی، تساں اس دعا دے اندر سانوں بھی شامل کر لیا۔ چھیتی فٹافٹ دعا نہیں منگی بلکہ قیامت واسطے مؤخر
اثر کر لیا ہے۔ میرے آقا فرماندے نے صحابیو میں دعا کرانگا قیامت دے دن اپنے امت دی شفاعت کرانگا۔ میرے محبوب فرماندے نے قیامت دے دن میری دعا ہر میرے اس امتی نو فائدہ دے گی جیڑا اللہ دی ذات نال شرک نہیں کر کے آئے گا، اللہ دی ذات نال غداری نہیں کر کے جائے گا، اللہ دی ذات نو پہچان کے چلا جائے گا۔ میری دعا دی برکت دے نال اللہ انہوں معاف کر کے جنت داخل فرما دیں گے۔ اگر نبی پاک تو بعد شرک ہونا نہیں سی تو نبی پاک نے آخری خطبے دی اندر اس حدیث نو کون بیان فرمایا، ایک قیامت کا کون واسطے اگر چوری کرن تو بعد بندہ چور بن سکتا ہے، ڈاکہ مارن تو بعد ڈاکو بن سکتا ہے، زنا کرن تو بعد زانی بن سکتا ہے، قتل کرن تو بعد قاتل بن سکتا ہے، تے شرک کرن تو بعد مشرک بھی بن سکتا ہے۔ نبی پاک فرماندے نے شرک نہ کر کے آیا جے قیامت نو میری شفاعت تانوں فائدہ دے دے گی۔ ہن میرے آقا علیہ السلام فرماندے نے کیا میں تواڈے تک صحابہ اللہ دا دین پہنچا دیتا ہے؟ صحابہ آندے نے اللہ دے نبی جی صرف پہنچایا ہی نہیں، پہنچان دا حق ادا فرما دیتا ہے۔ میں شروع جو روایت عرض کی دی ہے حضرت عبداللہ بن جریر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اے میدان عرفات جمع غفیر 1.5 لاکھ صحابہ دا مجمع، اینے مجمع تک نبی پاک اپنی سواری دے کچاوے تے بیٹھے کسوا اونٹنی تے واز کر رہے ہیں۔ صحابی آندہ جتے جتے بھی اسی بیٹھے سان اللہ نے ساڑھے کنہ دی سماعت کھول دیتی ہے، اسی نبی پاک دیاں گلاں اپنے جناب کنہ دے نال بالکل صحیح سن رہے ہیں، نبی پاک دی آواز ساڑھے تک آ رہی ہے، صحاباندے نے دین پہنچا دیتا ہے، حق ادا فرما دیتا ہے۔ نبی پاک فرماندے نے اللہم اشہد اللہم اشہد، آ انگلی نو شہادت والی انگلی ادو تو ہی کیا جاندہ ہے، آ انگلی نبی پاک نے چک لئی آسمان والے، اللہم اشہد اللہ آسمان تے گواہ ہو جا میں تیرا دین پہنچایا ہی نہیں، اے تیرے ولی میرے سے ابا کہہ رہے ہیں اللہ تیرے نبی نے دین پہنچان دا حق ادا کر دیتا ہے۔ میرے آقا فرماندے نے میرے صحابیو ان قریب قیامت نو تواڈے کولوں سوال ہونا ہے کہ ساڈے نبی نے تواڈے تک ساڈا دین پہنچایا سی یا نہیں سی پہنچایا، کہ اللہ دی عدالت گواہی دے دیا جے ساڈا نبی سانو دین دس گیا سی، مکمل دس گیا سی، نبی پاک دین مکمل دے کے گئے نے۔ اب میرے تیرے کو بھی سوال ہونا ہے ساڈا دین ادھورا نہیں، نہ ساڈا نبی ساڈا دین ادھورا چھڑ کے گیا ہے، جو قیامت تک معاملات بننے سی ساڈا نبی سانو دس کے چلا گیا ہے، قرآن سانو دے گیا ہے، حدیث سنت ساڈا نبی سانو دے کے چلا گیا ہے۔ اے گلاں کیتیاں نے آسمان تو قرآن آ گیا ہے۔ اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورزیت لکم الاسلام دینا۔ سونیا لو پھر آج دے دین آسان، آج دے دن تواڈے تے اپنا دین پورا کر دیتا ہے، اپنی نعمتاں تواڈے تے پوریاں کر دتیاں نے۔ اب قرآن دی ایت نازل ہوئی، میرے ابو بکر رون لگ پے نے، عمر ہس دے میرے صدیق نو ڈھونڈ رہے نے، تلاش کر رہے نے، جا کے ویکھیا نبی دا یار غار، نبی دا ہم سفر ابو بکر اکھاں جو آنسو بہا رہے ہیں، پیاریا خوش ہون دی بجائے رو رہے ہو، ساڈا دین پورا ہو گیا ہے۔ میرے ابو بکر آندے نے عمر جیڑی ایت نے تینوں خوش کر دیتا ہے اس ایت نے مینوں روا دیتا ہے، جدوں دین پورا ہو جائے اللہ دیاں نعمتاں پوریاں ہو جان پھر اللہ اپنے نبیاں نو اپنے کول واپس بلا لیندے نے۔ واقعات نہیں یہ ایت نازل ہوندے 3 مہینے تے 3 دن یا چند دن تو بعد اللہ دے پاک پیغمبر اس دنیا تو رحلت فرما گئے نے، اس دنیا تو تشریف لے گئے نے۔ نبی علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا، اے سورج ڈھل گیا سی، نبی علیہ السلام نے خطبہ ارشاد فرما کے پھر نبی علیہ السلام نے اذان کہلوائی ہے۔ اذان کہن تو بعد اللہ دے نبی نے میدان عرفات دے اندر پہلے زور دی نماز ادا کی ہے، پھر آپ فرماندے نے اقامت کہو، دوبارہ اقامت کہی گئی ہے، پھر نبی پاک نے نال عصر دی نماز جماعت نال کروائی ہے، یعنی زور عصر میدان عرفات نبی پاک نے کٹھیاں پڑھیاں۔ میدان عرفات زور عصر نبی پاک نے ہجے اس خطبے چ نبی پاک فرما رہے ہیں کہ میں اللہ دا دین تانوں دس کے جا رہا ہوں۔
اج ساڈے کئی بھائی نے میدان عرفات جا کے زور اثر کٹھی پڑھن دے قائل ہی نے. جانا حج دی ادائیگی واسطے اتنا بڑا فریضہ ادا کرنے واسطے جانا ہے تے نبی دی حدیث دی مخالفت ایتھوں لے کے جانی. میں نام نہیں لیندا پر سونے میں ایک فکر دینا چاہنا. نبی علیہ الصلوۃ والسلام جس درد دے نال فکر دے نال خطبہ دے کے گئے نے اور آپ نے فرمایا کتاب و سنت نو مضبوطی نال پکڑ کے رکھے. آج سارا دین اللہ نے نبی پاک تے مکمل کر دیتا. حج دا طریقہ بھی مکمل کر دیتا. نبی علیہ الصلوۃ والسلام سارے مسائل اپنی امتیاں دے اگے بیان کر کے گئے. آپ نے کچھ چھپایا نہیں. اللہ نو گواہ بنا کے آپ نے فرمایا سی اللہ آسمان تے گواہ ہو جا تیرے نبی نے تیرے دین چوں دین دا کچھ بھی چھپایا نہیں. تیرا سارا دین اللہ میں تیرے بندے آگے قیامت تک کون والی امت واسطے بیان کر دیتا ہے. اللہ سانو اس خطبے نو سمجھ کے اللہ اے دے مطابق عمل کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ.